پے مدنی تو تن من وار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار. ابھی اج پتہ لگ جائے گا جڑا جڑا صحابہ نال محبت رکھتا ہے ایک باری ہاتھ لہرا کے میرے نال مل کے آکھے بڑے سونے نے صحابہ سرکار دے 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 پے مدنی تو تن من وار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے. سبحان اللہ. پہلا شعر دے رہے ہیں محبت نال سماعت فرمانا. ہو تیری سوچ چھوٹی تیرے بختانو تالے نے عمر صدیق بڑی بڑی شان والے نے ہو تیری سوچ چھوٹی تیرے بختانو تالے نے عمر صدیق بڑی بڑی شان والے نے بڑی شان والے نے. کیوں وچ ستے جڑے آقا دے مزار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے. ماشاءاللہ. دوجا شعر اس کلام دا اور میرے نبی دا فرمان ہے. ویسے بھی یکم محرم شروع ہو گئی ہے اور ہن شعر سماعت فرماؤ. میرے باجو نبی کوئی رب جے بنونا سی قسم خدا دیو گو عمر نے ہونا سی. او میرے باجو نبی کوئی رب جے بنونا سی قسم خدا دیو گو عمر نے ہونا سی عمر نے ہونا سی. دیواں ہور کی حوالے کردار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے. تیجا شعر ذوالنورین میرا سونا عثمان شہادت دے ویلے جے دے لباں تے قرآن ذوالنورین میرا سونا اس
آسمان شہادت دے ویلے جی دے لباں تے قرآن لباں تے قرآن پھر جاواں صدقے غنی دی گفتار دے بڑ سونے صحابہ سرکار دے بڑ سونے صحابہ سرکار دے